السلام علیکم دوستو، میں شاعر اصغر علی جٹ ڈھیر ڈھیر سلام پیش کراں تمام دیکھن اور سنن والیاں دی خدمت چ۔ میں لے کے آیا ہاں ساڈے لوک پنجابی گیت اپنا پیج دے اتے۔ اس ٹائم ساڈے نال موجود نیں سنگر اپنا دانش کھچی صاحب، جنہاں نے گایا ہولے ہولے ساڈے کولوں دور ٹر گئی، ایسا اوہدی زندگی چ کون آ گیا؟ تے کجھ گلاں شیئر کرن گے تہاڈے نال دانش بھائی۔ جی السلام علیکم۔ تمام دیکھن والیاں نوں، تمام سنن والیاں نوں میرے ولوں بہت پیار بھریا سلام اور مبارکباد پیش کرنے آں نصیر بڈھا پنڈ والے نوں کہ جنہاں نے اینا خوبصورت پیج، ساڈے گیت پنجابی، یعنی تہاڈے اور ساڈے جیہڑے سانجھے گیت نیں، اوہناں the page ہے۔ اور اصغر علی جٹ صاحب، تہاڈا وی شکریہ، مہربانی کہ تسی ایس پیج دی سانجھ چ سانوں وی سانجھا کیتا اور لوکاں تک پہنچایا۔ اور میں بہت زیادہ مبارکباد پیش کرنا نصیر بڈھا پنڈ والے نوں کہ اوہناں نے خوبصورت پیج بنایا اپنی آڈینس لئی، اپنی عوام لئی اور تہاڈے لوکاں لئی اور تہاڈے پیار لئی۔ Thank you, اللہ حافظ۔ جی، اس پیج نوں دیکھدے رہو اور لائک کردے رہو اور اگے توں اگے شیئر کردے رہو۔ نصیر بڈھا پنڈ والیا، بہت شکریہ، اللہ حافظ۔